تے جا نہیں سکدا، ہائے وہ ادھر جاتا ہے، روضے پاک تے جا نہیں سکدا، روضے پاک تے جا نہیں سکدا، مردودے عمر دی اکھ دا پہرا اج بھی موجود ہے، عمر دی اکھ دا پہرا اج بھی موجود ہے، عمر دی اکھ دا پہرا اج بھی موجود ہے، عمر دی اکھ دا پہرا اج بھی موجود ہے، ہاں ملن کیوں دیدار دے کفر نو سوغاتاں، گرج کے بولے گے عمر عمر ہے، عمر عمر دی، عمر عمر ہے، عمر عمر دیا کیا باتاں، عمر عمر ہے، عمر عمر اور عمر